کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار صدیق دی صداقت اقرار کر لے عمر بغدر جرار من لے علی عثمان دا وی بن حبدار علی عثمان دا وی بن حبدار زندگی دے وچ ہو سی رونق بہار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار او شادی سونی علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویکھ ابن عفان دا شادی سونی علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویکھ ابن عفان دا بھنگیا تو پھیرنا ہے میں آوازار او کاڑیا تو پھیرنا ہے میں آوازار موزیا تو پھیرنا ہے میں آوازار کار لے آقا دے صحابہ نال پیار صحابہ نو جو بھونکیو نطبہ گرامیے صحابہ نو جو بھونکیو نطبہ گرامیے باب کی ردار دی پکیے نشانیے امی ایشا نو جو بھونکیو نطبہ گرامیے امیر معاویہ نو بھونکے جو نطبہ گرامیے صدیق نو جو بھونکیو نطبہ گرامیے فاروق نو جو بھونکیو نطبہ گرامیے عثمان نو جو بھونکیو نطبہ گرامیے علی نو جو بھونکیو نطبہ گرامیے صحابہ نو جو بھونکیو نطبہ گرامیے باب کی ردار دی پکی نشانیے ہوش کر بھنگیا تو چوڑا نہ مار ہوش کر بھنگیا تو چوڑا نہ مار بندہ بن چوڑا تو چوڑا نہ مار کار لے آقا دے صحابہ نال پیار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار قال اللہ تعالی والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا